آکھنا پر میں ان سن گل سمجھانا گل سمجھو سمجھ جاؤ تقریر موڑ کران بے جاٹو تاں گل سمجھاؤں ماں جو چنگی ہوئے گھر دی تو وہ ویچنی ہوئے مجبوری نو ایک مثال دے دے او موڑ بندے بلادری کٹھیاں کر کے آندے نے ماج میرے کو چنگی ہے باہر کڈن والی نہیں جے لینی ہے تے لے لو گل ایویں ہے کہ نہ کہ چوک وچ کھلو کے آندے ہو بسارے لے لو تسی پیڑاں اپنے نہ آندے ہو ماج چنگی ہے باہر کڈن والی نہیں جے لینی ہے تے اللہ آندہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی بھئی ایمان آئے ہوں میں تے میرے فرشتے اگے ہی پڑھ دے پائیں گال نفع دی ہے یا ایو الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما اللہ آندہ ہے نہ مسلمانہ ساریاں نہ میں ساریاں بندیاں نو آنا مومن جڑے اپنے ٹبرے آئے انہاں گل پیانا گل نفع دی ہے تسی ٹھو حاصل کر لو میں بھی پڑھنا میرے فرشتے بھی تے تسی بھی ساڈے نال پڑھو الصلاۃ نالے جڑا درود ہے نا تھان پتہ ہے پڑھ دے سی ایویں ہے کہ نہ درود اسی پڑھنے دوجی ٹبر پڑھدا نہیں مڑے جو ساڈی نشانی ہے یہ تا شریکڑیاں نو واٹ کے دسیے بس اسی درود پڑھیے تے اسی انج پڑھیدا ہے ذرا دل نال پڑھو الصلاۃ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما پڑھو الصلاۃ والسلام قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علی مرۃ فتح اللہ له بابا من العافیہ میرے پاک حضور ارشاد فرماندے نے جڑا بندہ میرے اتے ایک واری درود پڑھدا ہے اللہ دے اتے 10 عافیت دے دروازے کھول دیندا ہے پڑھ سنی الصلاۃ والسلام علیک یا میرے حضور ارشاد فرماندے نے جدوں کوئی بندہ میرے اتے درود پڑھدا ہے فرشتے میرے سامنے ادا درود پیش کر دینے سونے فلاں بستی دے وچ فلاں دے پتر نے بہ کے تیرے تے درود پڑھیا ہے
انج نبی دی ذات تے درود پڑھ فرشتے لے کے جان نالے دسن سونیا درود تے بڑیاں بندیاں پڑھیا اے فوجی دے ڈیرے تے بہ کے مسجد وچ جنہ درود پڑھیا اے سونیا سنن دا مزہ بھی آیا اے سنان دا مزہ بھی آ گیا پڑھ صلاۃ و سلام علیک یا وہ سویلا لائزار پھرتے ہیں وہ سویلا لازار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں اور جو تیرے در سے یار پھرتے در بدر یوں ہی خار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں کدی روڈاں تے پھر دے نے کدی لوٹے چاہ کے پھر دے نے کدی لور دیاں سڑکاں تے ٹر دے نے جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں اور اس گلی کا گدا ہوں میں مانگتے تاجدار پھرتے ہیں وہ سویلا لائزار پھر اللہ جل جلالہ واتم برہانہ وجل ذکرہ وعز اسمہ دی حمد و ثنا تو بعد آقا دو جہاں سیاہ لا مکان باعث کون و مکان فخر موجودات بزم زینت کائنات تاجدار مدینہ دی بارگاہ وچ درود دا ہدیہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد میری دعا ہے کہ اللہ سونا سان حضور نال سچا عشق کرن دی توفیق عطا فرمائے بھائیاں عشق تو منے واہ کوئی نہیں یہ دعا اس تو کرنے ہیں عشق تو منے واہ کوئی نہیں جویں روٹی تو منے بندہ کوئی شے کھان نو نہ لبے تے بندہ مر جاندا ہے نا آ بندہ جسم بندے دا حضور دا عشق نہ لبے تے روح مر جاندی ہے تو اے مجبوری ہے انشاءاللہ ہو جائے دعا کیتا کرو انشاءاللہ حضور دا عشق لب جائے لبدا نصیباں والےاں نصیباں والےاں نو لب جاندا ہے تے نصیب مڑ بنانے پوندے نے نا کسے پوچھیا کہ سرکار محبت کیویں ودنی حضور نال عشق کیویں ود سی تو فرمایا جیڑا حضور تے بڑا درود پڑھ سی دا اللہ او دے دل وچ حضور دی محبت بڑی ودا چھڑ سی جندیاں گلاں ہوندیاں ران او پھر پیار وددا رہندا ہے گلاں ہوندیاں ران مڑ پیار پہلا گلاں کرو ودھان واسطے جل ود گیا مڑ تا آپ ہی ہوندیاں رہنیاں میاں صاحب فرماندے نے نا جس دا کوئی عاشق ہوے تے اسے دی گل کردا تو جدوں مڑ عشق ہو جائے مڑ تا گل ہوندی ہے یار دی پر پہلا جے عشق کرنا ہے تے یار دیاں گلاں اسی بوئیے جدوں مڑ کسے چیز وچ انٹرسٹ ہو جائے جنہاں دا سیاست وچ انٹرسٹ ہے او بیٹھن گے تے گلاں کرن گے یار فلانا جیت گیا ہے فلانا ہار گیا ہے فلانے دے اتنے فالوور نے فلانے دے اتنے نے کوئی وائی والا بندہ ہے جن وائی نال محبت ہے وہ باسی تے وہ آکسی دا باجرا الے اگنا ہے
کنک فلانے دی اینی ہوئی ہے، یعنی جنوں جندے نال محبت ہوئی اون دے بارے گلاں تے جنوں حضور نال محبت ہوے او کو عاشق جتھے بوے او آندا ہے میرا یار ہے، میرا یار ہے، حضور دیاں اکھاں ہیں، حضور دے نالین مبارک ہیں، حضور دیاں گلاں ہیں، حضور دیاں زلفاں ہیں، حضور دا امامہ ہے. تو جندہ نال پیار ہوے اون دیاں گلاں بندہ کردا رہے تے پیار وددا رہندا ہے. تسی بھی سارے تے اسی اج جو اکٹھے ہو گئے ہاں تو ایدی وجہ یہ ہے بھئی ایک دوجی نال اپنے یار دیاں گلاں کریے. فوجی سن کٹھیاں چا کیتا ہے تھن بھی تے مینوں بھی بابا وہ سارے رل کے تے میرے یار دیاں گلاں کرو. تسی بھی بہ گئے ہو تے میں بھی بہ گیا اپنے یار دی گل کرن لگ پیا. وجہ کی ہے؟ وجہ یہ بس ساڈے وچ حضور دا عشق ہور ود جاوے. سمجھ آئیے؟ اے عشق جدو بلال نو ہویا تے پہلا حبشی تے مکے دے جڑے بندے آئے انہاں دے بچے جڑے آئے نا او گڑ وچ بلال دے چ پٹا پا کے تے گڑیاں چ دریکدے آئے. تے جدو مدینے والے دا عشق ایتھے رکھیا سی نا دل دے وچ تے اللہ آکھیا ہن تیرا مقام تھلے نہیں رہنا، اگے تھلے سہ چر رہے ہیں، ہن کعبے دی چھت تے بو. اللہ سنیا بلال تو ہوئی نہیں، اگے گلیاں چ رگڑیندا رہیا، مخلوق بولے بھی تیری ہے، ہن کعبے دی چھت تے بائی مخلوق ہن بھی تیری ہے. اللہ سنیا فرق کی آیا ہے؟ اللہ آندا ہے اگے نری مخلوق آئی، دل وچ میرے یار دا عشق کوئی نہ، ہن بھی ہے مخلوق پر میرے یار دا عشق سینے وچ رکھیا س میں بوئے تو چاہ کے کعبے دی چھت تے بھا چھڑیا. سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ یہ عشق ایڈی شے. سلیمان فارسی مختصر گل سمجھا رہے ہیں تو حضرت سلیمان فارسی ٹردے رہے، کھجڑ ہوندے رہے، پھردے رہے. جدو حضور دا کلمہ پڑھ لیا یہودی کول رہے، گل مختصر کر رہے ہیں، جدن تک حضور دا عشق کوئی نہ اولے نرا سلیمان آ. مڑ اللہ نے کی کیتا کہ جن دے بارے آیت آئی ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اس اہل بیت وچ سلیمان داخل ہو گیا. اللہ سنیا بندہ تا اگے بھی تیرا ہا، کلمہ تا اگے بھی پڑھدا ہا، اگے نرا سلیمان رکھی، ہن حضور دی اہل بیت وچ شامل کیتے وجہ تا سمجھا. اللہ گل سمجھائی. اللہ کہے پہلا نرا سلیمان آ بندہ میرے ہی آ، پر جدو میرے یار دا عشق سینے چ رکھیا س میں اہل بیت وچ شامل کر چھڑیا. سانو درس کی دیتا ہے؟ سانو درس یہ دیتا ہے بیلیا جیڑا بھی جے صدیق ابو بکر عشق کیتا ہے تو سائیاں صدیق بنا چھڑیا، جے عمر عشق کیتا ہے تو سائیاں عمر فاروق بنا چھڑیا، جے عثمان عشق کیتا ہے تو عثمان غنی بنا چھڑیا ہے، تے جے علی عشق کیتا ہے تو سارے مومنان دا مولا بنا چھڑیا ہے. تو سانو بیلیا عقیدہ ہی دیتا ہے کہ بیلیا ہر وقت ہر لمحہ ہر باندے اٹھ دیا ہر وقت دعا کر دے رویا کرو ہے عشق نبی میرے دل میں بھی سما جانا، عشق نبی میرے دل میں بھی سما جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا. آپ لیا گل سمجھ حضور دے عشق دا مقام کیے، مرتبہ کیے. حضور سرکار تے صحابہ ایک جگہ تے سفر تے جا رہے سن، سفر تے سرکار نے پانی ختم ہو گیا تو سرکار نے حضرت علی نو بھیجیا اور ایک صحابی نو توجہ کرو کہ جاؤ پہاڑ دے پچھلے پاسے ایک بندہ ہے ان دے کول پانی دا مشکیزہ ہے، انہوں آکھو تینوں ساڈے سرکار سدے پہ. آپ چلے گئے، آپ نے فرمایا بھائیا تینوں ساڈے حضور سدے پہ. ہو سکیا میں تواڈے حضور نو نہیں جاندا، میں کوئی نہیں جانا. تو آپ نے فرمایا سائیاں آکھے علی لے کے آویا جی، لے اونج بھی جانا ٹر پیار نال ہی جا. ٹر پیا نال گیا. سرکار فرمایا بھئی تیرے جڑا پانی ہے ان دے وچوں کچھ پانی سانو چاہیدا ہے، ساڈے کول پانی ختم ہو گیا ہے. اس کیا میرا جڑا غلام آقا ہے نا اس مینوں لڑنا ہے
تے میں کیوں انج نہیں ہوندا تو تسی مہربانی کرو. تو آپ نے فرمایا بھائیا مشکیزہ سن دے جے تیرے مشکیزے دا پانی گھٹ گیا تو تینوں بھر کے دیاں دے پریشان نہ ہوئی. اس مشکیزہ دیتا. صحابہ فرماندے نے اساں بھی پیتا ساڈے اٹھاں بھی پی لیا. اللہ اکبر کبیرہ ویکھ میرے حضور دی شان کی ہے. صحابہ فرماندے نے اساں بھی رج کے پیتا ساڈے اٹھاں بھی رج کے پیتا اساں بھانڈے بھی بھر لے پانی نال اپنے مشکیزے بھی بھر لے. حضور نے پھڑیا جدو مشکیزہ اس غلام نو دیندیاں ہویا فرمایا اپنا مشکیزہ چیک کر لا جنہ سانو دتا آئی ویکھ لے گھٹیا تے نہیں. جدو مشکیزہ چیک کیتا سونیا جنہ میں بھر کے لے آندا پانی تایو تو بھی زیادہ ہو گیا. صحابہ فرمایا بیلیا پریشان نہ ہو ساڈے حضور نے کنیکشن تحت سرات حوض کوثر نہ رڑا دیتے. مشکیزہ زمین تے رکھیا ہے حضور دے قدماں نو پھڑ کے فرماندا سونیا جد تعلق حوض کوثر تے عشر تے تحت سرا تک نے سونیا ہن خالی نہ جان دیوی مینوں ہی اپنا کلمہ پڑھا کے اپنے غلاماں وچ شامل کر لے. حضور نے کلمہ پڑھایا. جدو کلمہ پڑھ لیا حضور سرکار نے اپنے دستے حضور نے اپنے ید اللہ دے ہاتھ او دے چہرے تے پھیرے. جدو چہرے تے ہاتھ پھیریا اور جسم تے پھیریا تے سینے نال لایا تو پہلا جدو حضور دا کلمہ پڑھیا تے اندروں ستھرا ہو گیا. حضور نے اتے ہاتھ لایا تے اگے حبشی کاڑا ہا. جدو حضور دا ہاتھ لگدا اللہ سونے رنگ بھی چٹا کر چھڑیا تے نین نقش بھی سونے کر چھڑیا. او سنو پانی دا مشکیزہ چایا تے اپنے آقا کو ٹر گیا. اٹھ گیا تے اس پانی پیش کیتا تے اس آکھیا بھائیا پانی لین میرا غلام گیا تو کون ہے؟ تو کون ہے؟ میرا تو غلام پانی لین گیا. اس آکھیا جی میں غلام تواڈے ہی ہاں پر ہن رنگ مدینے دا چڑھ گیا ہے. غلام تواڈے ہی ہاں پر ہن رنگ او چڑھ گیا جڑا لے سکدا اے ہن لانا. بسائیاں کلمہ پڑھایا ہے تے اندر رنگ لایا اینے اپنے سونے سونے ہاتھ میرے چہرے تے رکھے اینے تے میں نے اتو بھی رنگ لا چھڑیا ہے. اے بلیا مدینے دا رنگ جڑا کدی لے نہیں سکتا جے بلال تے چڑھیا تا بھی نہیں لکھا. جس جس تے حضور دے عشق دا رنگ چڑھیا ہے اللہ مڑ لان نہیں دیتا. حضور میاں صاحب بولے دیا فرماتے نے کچا رنگ لیلاری والا تے جڑا چڑھدا لیندا رہندا عشق تیرے دا رنگ محمد جڑا چڑھیا مول نہیں لیندا. غلام آکھیا مینوں حضور دا رنگ چڑھ گئے ہونے لانا کوئی نہیں. اس آکھیا جڑے ایڈا چھو تینوں رنگ لائے جڑے رنگ سال رنگ ایڈا پیڈا ہے مینوں بھی لے چل مینوں بھی اس مائی دا کلمہ پڑھوا دے. جے شعر وچ دساں تے اپنے غلام نو ان جاندا ہونا ہے اے عشق نبی میرے دل میں بھی سما جانا مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا. وہ جڑے سونے دا آپ دیوانہ بڑے ہیں مینوں بھی لے چل مینوں بھی اس یار دا غلام بنا. انہیں نال لے لیا اپنے آقا تو سارے قبیلے نو نال لے کے مدینے والے دی بارگاہ وچ حاضر ہویا. سونیا جڑا رنگ مینوں چڑھی سونیا آیا میرے نال دے نے اپنی نظر فرما کے انہاں تے بھی مدینے والا رنگ چاڑ دے. میرے حضور نے سینے نال لایا لا کے فرمایا پڑھ لا الہ الا اللہ لا مل کے پڑھو سارے حق لا الہ
جدو کلمہ پڑھ کے واپس گئے، کلمہ پڑھ کے واپس گئے، قبیلے والےاں نوں تبلیغ کردے نے، بھائیا تسی بھی کلمہ پڑھ۔ انہاں پوچھیا دس اس کلمے دے وچ کی خاص ہے جڑا اس کلمے نو اسی پڑھیے؟ انہاں نوں اعلان کے کر کے دسدے نے اس کلمے دے راز نیارے نے، اس ڈبدے بیڑے تارے نے، سانو دسیا پیر پیارے نے، پڑھیے لا الہ الا اللہ لا الہ۔ اے بلیا میرے حضور دا شان ہے، میرے حضور دا مرتبہ ہے، میرے حضور دے عشق دا مقام ہے۔ دنیا داران دے عشق دی تبلیغ نہیں تانوں پیا کردا، بلیا تانوں او دے عشق دی تبلیغ پیا کرنا جدے عاشق فرشتے بھی ہوئے نے۔ حضوروں نے جنہاں دے عاشق فرشتے جن پرند شجر حجر سارے میرے حضور دے عاشق نے، تو تھان تبلیغ اس یار دی پیا کرنا جدی آستی اللہ اندہ قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ۔ سونیا انہاں نو آگ جے انہاں دا دل کردا ہے نا رب انہاں نال محبت کرے، سونیا اے تیرے نال محبت کرن رب آپے انہاں نال پیار کرے گا۔ او دے عشق دی تبلیغ تینوں پیا کرنا، عام بندے دے عشق دی تبلیغ نہیں پیا کردا، او دے عشق دی تبلیغ پیا کرنا جے قدم پیڑا زمین تے رکھے تے اللہ ساری زمین نو پاک کر چھڑے۔ میں تے ایک نکتہ تانوں سمجھانا، اگے بھی سمجھانا رہنا، گل سمجھ لو۔ حضور سرکار نے قدم رکھے زمین پاک ہوئی ہے کہ نہیں ہوئی؟ یہ گل اگے سنی ہے کوئی نہ، پر میں گل جی میں سنانی ہے ذرا توجہ نال سنو۔ بھائیا حضور سرکار پورا پیر کوئی نہیں رکھیا، پورا پیر ہے زمین تے بھائی نہیں پورا رکھیتا ہے تے اللہ مڑ پاک کیتی ہے، نہیں اجے حضور دا پیر رکھیندا پیا، رکھیتا اجے پیر رکھیندا پیا، رکھیتا اللہ کیا سونیا جے تا جاوے رکھی تے مڑ پاک کران تے کوئی شریکڑا اے نہ آکھے پہ رکھیا پیر تا پلید زمین تے یانے ہے سونیا تیرا پیر لگن تو پیڑا اجے تیرا پیر ٹچ ہوئے اللہ ساری کائنات تو اتھی پاک کر چھڑے گا۔ اس مائی دے عشق دی تبلیغ تین پیا کرنا۔ جڑا سونا آیا ہے، جڑا سونا آیا ہے دوجے امتی جننے بھی آئے پچھلے وہ گناہ کر دیا تے بوئے تے لکھی جاتا جویں دے ساڈے کام نے جے اے فضل نہ ہویا ہوندا تے بوئے نو رنگ کران دی لوڑ کوئی نہیں، اگے ہی کاڑے ہونے لے اپڑے ہو کوئی نہ اپڑے ہو جننے اسی گناہ کرنے ہاں جے حضور دا فضل نہ ہوندا اے کام نہ ڈکیندا تے سان رنگ کران دی لوڑ کوئی نہ پونی، بوئے کاڑے دے کاڑے ہو جانے ہیں لکھی لکھی کے۔ یہ تو مڑ سان پتہ ہے نا سی کڈے کو نیک ہاں، اے مدینے والے دا کرم ہویا ہے او دے عشق دی تبلیغ تین پیا کرنا کہ پیچھے 1,24,000 نبی آئے، سارے نبیاں دے امتی گناہ کردے آئے تے بوئیاں تے اٹھن تو پیڑاں لکھی جاندا تو تے میں گناہ کرنے رب دوجے بندے نو بھی پتہ نہیں لگڑ دیندا بھائیا ویکھ تو صحیح پچھو فضل کیندا ہے۔ یہ تیرا میرا کمال نہیں ویسی کو بڑی شیاں، اے کمال مدینے والے ماہی دا ہے جن دے صدقے رب پوری کائنات بنائی ہے۔ جے سونے نعرہ بنا دا ایک اور پھر مزے دی گل دساں، ساڈا ابا سارے دا بابا سارے دا حضرت آدم انہاں دا قد 90 گز دا تے ایک گز 3 فٹ ہوندے نے میں تے گنو کھا مڑ کتھے جا گل لبڑدی ہے او تو قد گھٹن لگے، قد گھٹدے ہے جے جدہ تہاڈا ساڈا ایڈے حضور دے زمانے وچ قد ہے۔ حضور سرکار نے دعا فرمایا اللہ سونیا انہاں دے قد تھے روک دے ہونے دو نکے، تسی سوچو جے حضور دعا نہ کر دے تے کڈیاں کڈیاں ہونا ہے، نکے نکے بونے تساں ہونا ہے۔ اے میرے حضور دا فضل ہے، حضور دعا کیتی اللہ تہاڈے قداں نوں اوتھے ہی روک دیتا ہے مزید گھٹایا، اور کی منگنا ہے رب تو بتو سنجوئی دے نہیں ہونا تے جڈے ساڈے گناہ نے گناہاں دا بھار پوندا سندا کیڑیاں تو بھی نکیاں ہونا۔
اے میرے حضور دا فضل ہے، اے او دے عشق دی تے تبلیغ پہ کرنا جدے صدقے 6 فٹ دی چھاتی نو این چوڑیاں کر کے ٹرنا، اے مدینے والے ماہی دا فضل ہے۔ اے تیرا تے میرا کمال نہیں، اے سائیاں دا کمال ہے۔ تے ایڈے اچھے نبی دی ولادت ہوئے تے بندے سن آکھن بے منانی نہیں، او بھائیا تیریاں دلیلاں اساں ویکھڑیاں ہی کوئی نہیں، اسی یار دے احسان ویکھ کے بھی یار دا شکر مناندے رہے، سانو اے دلیل بھی کافی۔ بتو سان میلاد دیاں دلیلاں پوچھے، دلیلاں سے کوئی نہیں مننیاں۔ امام فخر الدین رازی کو شیطان آیا آخری ویلے تو اسا کیا رب ہے این دلیل دے، تو آپ نے ڈھیر ساریاں دلیلاں دتیاں، ساریاں رد کر چھڑیاں، تے پچھو مرشد آکھیا راضی نو آکھا سی رب نو بغیر دلیل تو مننے آ، ساتھ تو میلاد دیاں تین دلیلاں نہیں دپدیاں، ساڈے وڈے دے دے کے تھک گئے، اسی بھائی ہن بغیر دلیلوں منانیاں نے، اساں بغیر دلیل تو منانیاں نے، کیونکہ سائیاں دے ساڈے اوتے احسان ڈھیر سارے۔ میرے حضور پیدا ہوئے، اجے پیدا کوئی نہ ہوئے تو ساڈے تے احسان ہون لگ پیا۔ اللہ سانو حضور دی امت پیدا کیتا، اے دے تو وڈی اور کوئی ہے گل؟ بس سارے بچے پیدا ہوندے تے او اپنی واسطے روندے، میرے حضور پیدا ہوئے نے تے حضور ساڈی واسطے اللہ نو پیاندے، اللہ سونیا میری گناہگار امت دا کی بنے گا؟ حضور معراج تے جان لگن تے حضور رو پوندے، حضور رو پے تو اللہ فرمایا سونیا کی مسئلہ ہے؟ تو سونے میں تو ایڈے اچھے مرتبے تے پہ جانا تے میری امت دا کی بنے گا؟ اللہ کیا جبریل یار نو تو آ جا، جویں آکھی اوویں ہی کر لیں گے۔ حضور جتھے بھی جان گل امت دی پیڑا کر دے، یہ احسان ہے کہ کوئی نہ؟ میرے اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت بولے، آپ فرماندے نے وہ کہے امتی تو بھی کہہ یا نبی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت سلام، شمع بزم دار۔ آپ یا اس یار دی گل کریے جنہیں دنیا تے قدم رکھے، اللہ ساری زمین نو پاک کر چھڑے، جدی امت اللہ کیا جیڑا پیڑا آیا ہے کام تا پیڑا ہوندہ نہیں ہونا، اسی آئے ساریاں تو لیٹا تا حساب ساریاں تو پیڑا ساڑھا ہونا ہے، میرے یار دا فضل ہے۔ آؤ اس حضور دی میلاد پڑھئے، آؤ اس یار دے نام دے جھنڈے لائیے تو جھنڈیاں لائیے، جلوس کڑیے اس یار دے نام دا جدے صدقے ساڑی بخشش ہو جانی ہے۔ کیونکہ جدو حضور سجدے گئے تو اللہ فرمایا سونیا اٹھ بو، سونیا تو اٹھ بو میں تین راضی کرساں، فتر دا پس ہم تمہیں راضی کریں گے۔ تو صحابہ بڑے سیانے ہیں، انہاں کیا سونے امر تسی کنے تے راضی ہو جاسو؟ حضور فرمایا جتن تک میری امت دا آخری گناہگار بھی نہ بخشیتا میں راضی ہونا، لہذا گھبرن دی ایڈی لوڑ اور تھوڑی لچر بولا ہو بھی گیا تو مسئلہ نہیں، جنت لگ جاتی۔ سمجھ آ گئی ہے کہ نہیں؟ ساڈے نال حضور نو بڑا پیار ہے۔ آپ بھی لیا اس یار دی گل کریے، مڑ گل مکائیے، میرے حضور دی ولادت ہون لگی، حضور دی اجڑے ساتھ تو پوچھ دینے نا میں لیٹاں کدو لاندے ہو تے جھنڈے کدو لاندے ہو، ہن میں گل وچ وچ کو نہیں سمجھانی، ہن تسی آپے سمجھ لوے ہے۔ حضور دی ولادت ہون لگی، اللہ فرمایا جبریل حکم ہوئے میرے رب، اللہ فرمایا جبریل تین جھنڈے لے لا، اللہ سونیا لے لینے، فرمایا ایک مشرق چلا، ایک مغرب چلا، ایک کعبے دی چھت تے لا، اللہ سونیا وجہ کیے، فرمایا بندیاں نو دسنا ہے جدو یار آوے جھنڈے لانا بدت نہیں، یار دے چاہ دی نشانی۔ تاریاں نو حکم ہویا اتارے آج آسمان نو چھڑ دے، وہ آج آسمان نو اللہ سونے مڑکی دے جائیے، فرمایا یار دے گھر تے لائٹنگ کر دیو، بندیاں نو دسنا ہے لائٹنگ کرنا بدت نہیں، یار دے آن دا چاہ چڑھیا ہویا ہے۔ اللہ جنتی پرندیاں نو آکھیا
پرندے اج جنت وچ گیت نہیں گاونے اج جا کے یار دے گھر دے بنیرے تے بیٹھ جاؤ تے یار تے درود پڑھو دنیا والیاں نو دسنا ہے یار دیاں نعتاں پڑھنا بدعت نہیں بلکہ رب آپ یار دیاں نعتاں پڑھدا میرے حضور آگے اللہ فرمایا سارے فرشتے تیار ہو کے میرے یار دے گھر دے آسے پاسے کھلو جاؤ اللہ سوڑیا کرنا کیے فرمایا جدو یار قدم رکھے یار دنیا تے آوے تسی یار دے گیت گاوے میرے حضور دنیا تے تشریف لے آئے سرگی دا ویڑا چن دنیا دا لاندا پیا عرب دا چن چڑھدا پیا ایتھے میرے سلطان باہو بولے اس دنیا دے لاندے ہوئے چن دی ترجمانی کردیا ہویا آؤ فرمانے نے چڑھ چنا تے کر روشنائی تے تیرا ذکر کرے دے تارے گلیاں دے وچ پھرن نمانے دلالا دے ونجارے شال مسافر کوئی نہ تھی وے ککھ جنا تھی بھارے تاڑی مار اڈانا باہو تے اسی اگے اڈن ہارے بٹھیا راجی حضور فرمان چاندہ باؤ سرکار ایک کردے پہ ترجمانی وہ چاندہ اندہ ہے تو ہونا میرا ویڑا نہیں وہ تیرا تا تھلے لے کے تارے پہ ذکر کر دے سونے آن ساڑھا لانا ہی بڑھ دے بھائی اگے میں چڑھے آ رہے ہیں اولے میری ڈیمانڈ ہائی پر سونے آن جے تو چڑھے عرب دا چاند تے موڑ میری اتھے واہ لگ دی نہیں میری واہ لگ دی کیونکہ ویکھو نا سامنے سورج ہوئے چنگا تے بندہ باہر ڈیوہ لے کے چڑیا لگے با ڈیوے تھلے ہو تے بندے آنکھا نہیں با کمڑا ہویا ہے با ادھے جو سورج چڑیا تیرے ڈیوے تھلے کون کھلوے وہ چاند آندہ ہے سونے تو سورج ہے تے میں تیرے سامنے ڈیوہ سونے جے تو چڑھ گیا تے مر ساڑھا لانا ہی بڑھ دے میرے اللہ حضرت بولے آؤ فرما دینے چاند اگر تیرے جلم تلووں کا نظارہ کرتا ہر روز ایک چاند تصدق میں اتارا کرتا سونے آجے کدی چاند تیرے پیر ویندہ ہر روز ایک چاند تیرے پیران دے صدقے وے جلاندہ رہندہ ایڈا سونا میرا یار رب آندہ ہے جدو حضور سارے اللہ کوئی شے جے بنائی نہیں کائنات اللہ آندہ ہے جے کچھ بھی نہ تے جدو میں اللہ دی قدرت نے چاہیا کہ اللہ دی قدرت ظاہر ہوئے تے اللہ آندہ ہے میں ظاہر کرن تجھے دیکھو نا کوئی بھی سائنسدان ہے کوئی بھی بندہ ہے وہ سارے تو پہلا کام وہ کردا ہے جڑا ڈھیر چنگا کر لے پتا کہ لوگ چیک کرن بھائی واقعی اللہ جدو قدرت اللہ دی نے ظاہر ہونا سی کہ اللہ ساریاں تو پہلا جڑا شاہکار بنایا ہے ان دا نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اللہ بنار تو پہلا پوچھیا سونے آتا ان کیویں دا بناوا سونے آتا انہوں کیویں دا بناوا سونے اگے جڑے بنانے نہیں انہاں کوئی پوچھنا ہی اللہ کیا کوئی نہیں پوچھنا تے سونے مڑ بنا چھڑ آکھیا نہیں دوجے تے تیرے وچ فرق ڈھیر سارا ہے دوجے بنا چھڑنے پر سونیا تو 10 دن کنج دا بناوا تو مدینے والے آکھیا سونیا جے مڑ انج بناویں تے مڑ انج دا بناویں جویں دا میں ہوا انج دا اور ہوے کوئی نہ تے مڑ رب انج دا بنایا ہے بجدو فرشتہ جبریل ساریاں تو بڑا سونا ہے تے اون دے وچ نور بھی ڈھیر سارا ہے رب جدو حضور نے بنایا تے 70,000 پردہ پا کے دنیا تے بھیجیا 70,000 پردہ لا کے آمینہ دا لال جدو رب دے عرش ال جان لگیا تے جبریل آکھیا سونیا
ادوانگا تو ہی جا سکنا ہے ساڑھے پار ہنو سڑ دے نے تے حشر دا دیاڑا ہونا ہے رب مڑ بنایا یہ دا کہ نہیں ہونا فیصلہ تو سی کرو حشر دا دیاڑا ہونا ہے تے رب اپنی جڑی رب دی صفت قہار تے جبار میرا رب فل جلال چوسی سارے جانا ہے بابا آدم تو سارے دا ابا ہے تے سفارش کر وہ ناکھنا ہے آج رب کوڑے جے آج جانا نیڑے گل سمجھاؤں گا ابا گھرے کوڑے آیا ہوئے تو مڑ سارے دا دل کردا ہے وہ کوئی اور ہی ہوئے جڑا نیڑے جائے میں آکھنا اب آئی کوڑے چھے جدو رب جلال جوڑا ہے تو کسے بھی نیڑے جانا میں آج سفارش ہوندی سارے کلیم اللہ کو جی اللہ نے سفارش کرو ناکھنا کلیم اللہ آیا پر آج سفارش ہوندی سن دے پہو جاگ دیو آج سفارش ہوندی آگے جی روح اللہ کو آگے جی اور ناکھنا آج ساری تو مڑ سارے ہاں بے رانا ہے سارے ہاں تو بھی نئے ہوندہ پیا کوئی حالتا دسو کوئی حل دسو تو چونکہ نبیاں تے اگے گزری ہے یہ گل کہ جدو حضرت آدم نو معافی نہ پی لبدی تے انہاں ویکھیا عرش تے ایک نہ اللہ دا لکھیا نال احمد لکھیا ہویا انہاں کیا اللہ سنیا تے تو سہ چر معافی منگی ہے آ جڑا نال لکھیا ہے یہ دے صدقے معافیاں عطا کر چھڑ رب کیا اجے منگی ہاتھ تھلے نہ کری میرے یار دے نا تے منگی ہے اسے وقت عطا کر چھڑے ہیں اے مقام ہے بھئی یار دے نا تے منگی یہی اور تھلے ہاتھ کرن تو پیڑا معافیاں دے چھڑیئن حضرت یونس مچھی دے پیٹے چھائے تے او ہنیریاں دے ویچ جدو رب دے نا دے نال احمد ویکھیا اللہ سنیا اس نا دے صدقے کٹ تے اللہ کیا یار دے نا تے منگی سارا کچھ عطا کر چھڑائیں گا انہوں نے چونکہ ورتیتا انہوں نے کیا بھائی آج کوئی بچاوے نا او مدینے والا ماہی بچا سکتا ہے تھانوانا یاری مدینے والے نہ لاؤ سارے نبی تے ساری امتاں کٹھیاں ہو کے جدو مدینے والے دے پاسے ٹرنے میرے حضور پیڑے باواں کھول کے کھڑے ہونے او میرے گناہگار امتی آ جا میں رب کولوں تیری سفارش کراں گا جے پنجابی اچ گل شیراں سمجھاواں تے انج سمجھاؤ جدوں ساریاں امتاں ٹرنے میرے حضور کھلو کے فرمانے ساڈے عاشق ویکھ کے آندے نے رحمت میرے حضور دی واجا پئی بار دی آجا گناہگارا میں تینو بچا لواں آجا گناہگارا تینو ایڈا کریم تے ایڈا لجپال نبی ہے جڑا دنیا وچ بھی باں پھڑدا ہے قبر وچ بھی باں پھڑدا ہے حشر وچ بھی کلیاں نہیں چھڑدا مڑ بندے سانو آکھن حضور دا میلاد نہ منایا کرو او کمڑیا تیرے تے احسان کوئی نہیں اسی حضور دے احسان بڑے جھلے ہوئے اسی مولوی تک کھاندے حضور دے نا دا تے تسی سارے بھی کھاندے ہو آج ہن راج کے نہ روٹی کھادی تے حضور دا صدقہ نہیں کھادی بھائی اسی تا جمنے تے حضور دا صدقہ کھان لگنے وڈے ہونے حضور دا صدقہ کھانے مر جانے حضور دا صدقہ لینے ساڈے تے کرم نوازیاں حضور دیاں نے جڑے نو من دے تھانو صرف نہ آکھنا چاہنا جڑے نسلی ہون جندہ کھان ہوندا گاندے نے تسی نسلی کوئی نہ اسی اصلی بیاں نسلی بیاں سنی بیاں حضور دا کھاتا ہے گیت گا کے حق ادا کر دیا بلکہ انجا کھاندے سوڑیا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا سارے مل کے پڑھ لو تیرا کھاواں جڑے جڑے کھاندے ہو پڑھو تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ مڑ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول
رسول اللہ مل کے پڑھ لو تیرا کھاواں بیلیا تو بھی حضور دا صدقہ کھانا ہے میں بھی حضور دا صدقہ کھانا ساڑیاں نسلاں ساڑے وڈ کے سارے حضور دا صدقہ کھاندے نے کیونکہ میرے حضور فرماندے نے اللہ سارا کچھ مینوں دتا ہے وَأَنَا قَاسِمٌ تے میں ساریاں نوں وڈنا وا تیرے تے میری جھوڑی وچ جو کچھ بھی ہے سارا صدقہ حضور دا ہے تھوڑا سی حلال دیا تاں بول کے آنے سنیا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا سونیا تیرا میلاد او نہ منان جڑے گناہ کرن تے انہاں دی شکلاں تبدیل ہو جان سونیا تیرا میلاد او نہ منان جڑے گناہ کرن تے بار لکھی جاوے سونیا تیرا میلاد او نہ منان جڑے تیری امت نہیں سونیا سی تے شکر ادا کرنے تے یا تیرا کھاواں